انعام فرمایا۔ رب کائنات نے جیڑا تینوں مینوں نبی عطا فرمایا ہے او رحمت للعالمین ہے۔ پڑھیے قرآن، اللہ دا قرآن اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ فرماتا سجنا اسی تینوں سارے جہانا واسطے رحمت بنا کے گلیا ہے۔ ہر شاید تیرا میرا نبی رحمت ہے۔ بولو تو صحیح، ہر شاید تیرا میرا نبی رحمت ہے۔ ہر مخلوق دا نبی تیرا میرا نبی ہے۔ اور پھر میرے نبی علیہ السلام دا ذکر رب کائنات نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، فرمایا سجنا اسا تیرا ذکر تیرے واسطے بلند فرما چھڑیا ہے۔ جس ہستی دا ذکر خود مالک نے، ساری کائنات دے مالک و خالق نے بلند فرما چھڑیا ہے، اس ہستی دا ذکر کر کے اسی بھی اپنی بخشش دا ذریعہ بنانے، اپنی بخشش دا اپنا سبب بنانے ہیں۔ آتو بیلیا غور فرما، پیارے محبوب علیہ السلام دے غلاموں، میں پہلے عرض کیتا ہے جڑا نبی رب کائنات نے بن منگیاں تینوں مینوں عطا فرمایا۔ ویکھ لو جے کو موڑ ہے تے گل سنن تے نہیں تے پھر پڑھیے درود و سلام۔ بڑکاں بڑکاں نہیں بجنیاں جڑیاں میریاں ہوندیاں نے جٹالیاں بڑکاں، اج کچھ میں ٹھیک بھی نہیں ہے، بار محبت نال کوئی ایک ادھی گل سن لو۔ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ تعالیٰ نے بن منگیاں سانو اپنا یار عطا فرمایا۔ میرے نبی علیہ السلام نے ہر جگہ تے ذکر، ہر جگہ تے دعائے بخشش تیرے میرے واسطے منگیے۔ آبے لیا اج تو اس نبی دے ذکر وچ بیٹھا ہے، اج تو اس محبوب علیہ السلام دے ذکر دے اندر بیٹھا ہے، اج تو اس نبی دا ذکر بلند کر کے بیٹھا ہے جس نبی نے اجے نہ تو دنیا تے آیا ہے نہ میں آیا، پھر بھی تیری میری بخشش واسطے دعا منگی ہے، پھر بھی تیری میری بخشش واسطے دعا منگی ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے اپنا دنیا تے آندے ہیں، میرے آقا کریم علیہ السلام نے دنیا تے قدم رنجا فرماندے ہیں، اپنا پشانی سجدے دے اندر رکھی ہے، اپنے ہاتھ مبارک زمین تے رکھے نے، تیرا بدی بارگاہ دے اندر دعا کیتی ہے، یا اللہ تو سارے مالک، اپنا جہانہ دا مالک ہے، سارے ملکہ دا مالک ہے، یا اللہ تو ہر شے دا مالک و خالق ہے، یا اللہ تو بڑا غفور الرحیم ہے، یا اللہ تو بڑا علی کل شیء قدیر ہے، یا اللہ میں نو میری امت ہبہ فرما دے، میں نو میری امت ہبہ فرما دے۔ مطلب کی ہے میرے نبی علیہ السلام نے رب دی بارگاہ عرض کی تھی، اے میرے مالک و خالق جدوں قیامت دا دیارہ ہوئے آبے لیا اج بھائی محمد حسن تے بھائی عثمان نے اپنے ویڑے دے اندر میلاد سجایا ہے، کولراں دا انتظام کیتا ہے، بڑی پیاری ہوا دا انتظام کیتا ہے۔ آبے لیا غور کر، میرے نبی علیہ السلام نے جو عرض کیتا ہے میں اپنی زبان دے اندر اپنا بولی دے اندر میں جناب دے سامنے پیش کراں۔ میرے نبی علیہ السلام نے دنیا تے قدم رنجیا ہوندیاں ہی عرض کیتی، یا اللہ رب حبلی امتی، یا اللہ میری امت میں نو ہبہ فرما دے، میری امت میرے حوالے فرما دے۔ اپنی بولی دی اندر گل کریے، میرے نبی علیہ السلام نے اپنے رب دی بارگاہ عرض کیتی، یا اللہ جدوں قیامت دا دیہاڑا ہوے، جدوں قیامت دا دن ہوے، جڑا دن بڑا 50,000 سال دا دن ہے، جس دن دے اندر سورج سوا نیزے تے ہوئے گا، جس دے اندر زمین تانبے دی ہوگی، ماں اپنے بیٹے دی نہیں بنے گی، باپ اپنے بیٹے دا نہیں بنے گا، بیٹا اپنی ماں دا نہیں بنے گا، بیٹا اپنے باپ دا نہیں بنے گا۔ اج جس بیٹے واسطے تو دن رات گرمی دی پرواہ کیتے بغیر جا کے اپنا روزی کما کے لے آنا ہے، جس اولاد دی خاطر اپنے آرام بھول گیا ہے، جس اولاد دی خاطر اپنا سکون برباد کر دیتا ہے، جس اولاد دی خاطر اپنے جسم دا خیال
حال بھی نہیں کیتا کل قیامت والے دن تیری اولاد بھی تیرا نہیں بنے گی اج اگر تینوں ٹھڈا آ جاوے تے ماں 7 واری کہندی بسم اللہ یا اللہ میرے پتر دی حفاظت فرما میرے پتر دی حفاظت فرما ماں دے دل تے چوٹ لگ دی ہے اتنی محبت کرنے والی ماں کل تیرا کوئی پریشانی حال نہیں ہوے گا میرے نبی نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ جدوں اتنا سخت دن ہوئے یا اللہ جدو اینا سخت دن ہوئے جدو اپنی اولاد اپنے ماں باپ دی نہ بندی ہوئے سورج سوا نیزے تے ہوئے زمین تانبے دی ہوئے تے یا اللہ کوئی کسے دا پرسانے حال نہ ہوئے یا اللہ اس دن میری امت میرے حوالے فرما دینی میں جانا میری امت جانے یا اللہ میں جانا میری امت جانے میرے رب کریم علیہ الصلوۃ میرے رب دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے پیارے غلامو توجہ کرو ہر دن ہر رات ہر گھڑی ہر لمحہ تیرے میرے نبی علیہ السلام نے تیری میری بخشش واسطے دعا منگی ہے عرض کر دے رہا یا اللہ میری امت نو بخش دے میری امت میرے حوالے فرما دے میری امت نو معاف فرما دے بیلیا آج اس نبی علیہ السلام دا کلمہ تینوں نصیب ہویا ہے آج اس محبوب علیہ السلام دا کلمہ تینوں نصیب ہویا ہے آج محبوب علیہ السلام دی غلامی تینوں نصیب ہوئی ہے آجا اس گل تے فخر کر اس گل تے ناز کر آجا جس نبی نے نہ اپنے خارہ دے اندر تینوں پلے آئے جس نبی نے نہ اپنے یارہ دے اندر تینوں پلے آئے جس نبی نے نہ تینوں اپنے حجریہ دے اندر پلے آئے جس نبی نے نہ جا کے رب دے قرب خاص دے اندر جا کے تینوں پلے آئے آج اس محبوب علیہ السلام دا کلمہ تینوں میں نے نصیب ہویا بیلیا غور کر انیا شانہ انیا رتبے انیا عزتہ جس نبی علیہ السلام دے صدقے آج تیری میری شکل بگڑ دی نہیں پئی جس نبی دے صدقے تیرے میرے گناہاں دی پھٹی ساڈے دروازے تے تحریر نہیں پیون دی آج اس نبی علیہ السلام دے مبارک دین دے نال وفا کر آج اس پیارے محبوب علیہ السلام دینار وفا کر خدا دی قسم مول پہ جائے گا اور مول پہ جائے گا بیلیا اپنی قسمت والتے دیکھ اپنی قسمت والتے دیکھ ہجے تو آیا نہیں پھر بھی نبی علیہ السلام نے تینوں میں نے رب کو مانگ لے آئے جدوں تو اجے آیا نہیں دنیا تے تیری میری پیدائش نہیں ہوئی میرے نبی نے رب کو مانگ لے آئے آج اس محبوب علیہ السلام دا کلمہ پڑھ لے آئی آج اس محبوب علیہ السلام دے مبارک دین دے نال وفا کر آج اس پیارے محبوب علیہ السلام دا کلمہ پڑھ آئی اس کلمے دی پہچان بھی کر اس کلمے دی حفاظت بھی کر اس کلمے دی پہچان بھی کر اس کلمے دی حفاظت بھی کر اس دے پیارے محبوب علیہ السلام دے پیارے مبارک دین دی حفاظت بھی کر اس دین دی پہچان بھی کر آتما بلیا دساں کیڑا دین ہے توجہ تہاڈی یا ایویں بس سمجھ بھی آ رہی ہے کہ نہیں بولو ہو سبحان اللہ جس دین دی خاطر میرے نبی علیہ السلام دی مبارک کمر دے او جڑیاں رکھیاں گئیاں جس دین دی خاطر میرے نبی علیہ السلام دے رستیاں دے اندر کانٹے بچھائے گئے جس دین دی خاطر تیرے میرے نبی علیہ السلام دے راستے دے اندر کنویں کھودے گئے جس مبارک دین دی خاطر میرے نبی علیہ السلام دے غلامان شہادتاں نوش فرمائیاں جس دین دی خاطر حضرت بلال حبشی نے اپنے سینے دے اتے بھاری پتھر رکھوائے آج اس بلال دا عشق سن لائیں آج اس بلال دی عظمت سن کے کی سبق حاصل کرنا چاہنا ہے جس دین دی خاطر حضرت بلال حبشی نے اپنا امیہ دیاں طرح دیاں اپنا جڑیاں مارانے تکلیفاں برداشت کی دیاں جس دین دی خاطر صحابہ نے قربانیاں دی دیاں جس دین دی خاطر میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے مدینہ چھڑیا
جس دین دی خاطر میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے حج قربان کیتا، جس دین دی خاطر امام حسین نے بیت اللہ نو چھوڑیا، جس دین دی خاطر میرے امام علی مقام نے کربلا دے اندر ڈیرے لائے، جس دین دی خاطر میرے امام علی مقام نے حضرت حر نو قربان کیتا، جس دین دی خاطر میرے امام علی مقام نے امام قاسم نو قربان کیتا، جس دین دی خاطر میرے امام علی مقام نے حضرت عباس نو قربان کیتا، جس دین دی خاطر میرے امام علی مقام نے ننے اونو محمد نو قربان کیتا، جس دین دی خاطر میرے امام علی مقام نے ابو بکر بن علی نو قربان کیتا، جس دین دی خاطر میرے امام علی مقام نے عمر بن علی نو قربان کیتا، جس دین دی خاطر میرے امام علی مقام امام حسین علیہ السلام نے عثمان بن علی نو قربان کیتا، جس دین دی خاطر حبیب ابن مظاہر نو قربان کیتا، جس دین دی خاطر 18 سال دے شہزادہ علی اکبر دی جوانی قربان کیتی، جس دین دی خاطر میرے امام حسین علیہ السلام نے 6 مہینے دا علی اصغر قربان کیتا، جس دین دی خاطر میرے امام حسین نے اپنا کنبا قربان کر کے اپنا سر نیزے دی نوک تے ٹنگا کے رب دا قرآن پڑھیا، جس دین دی خاطر امام نسائی رحمت اللہ تعالی علیہ نے جامع مسجد کوفہ دے منبر تے شہید کیتا گیا، جس دین دی خاطر امام اعظم ابو حنیفہ تے ظلم کیتا گیا، جس دین دی خاطر امام مالک نو کوڑے مارے گئے، جس دین دی خاطر امام شافعی تے ظلم و ستم کیتا گیا، جس دین دی خاطر امام احمد بن حنبل تے اپنا انہاں نے طرح طرح دیاں تکلیفاں دیتیاں، طرح طرح دیاں ماراں دیتیاں، جس دین دی خاطر ساڈے بزرگاں نے اس دین نے اپنا قربانیاں دیتیاں، جس دین دی خاطر غازی علم دین شہید نے پھانسی دے پھنڈے نو چم کے اپنے گلے دے وچ پایا، جس دین دی خاطر غازی عبد الرحمن چیمے نے شہادت نوش فرمائی، جس دین دی خاطر غازی ملک ممتاز حسین قادری نے اپنا سب کچھ قربان کیتا، سرکار دی عزت تو، سرکار دی ناموس تو، سرکار دی ختم نبوت تو سب کچھ قربان کیتا، جس دین دی خاطر میرے لکھاں تے کروڑاں عاشقاں دے دلاں دے چین، جس دین دی خاطر شیخ الحدیث و تفسیر حضور قبلہ بابا جی حافظ محمد خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ نے گلی گلی نگر نگر بستی بستی دی اندر تاجدار ختم نبوت نعرے نے بلند کیتا، جس دین دی خاطر میرے بابا جی خادم حسین رضوی اور تمام عاشقان مصطفیٰ نے دسمبر دیاں ٹھنڈیاں راتاں نو فیض آباد دے پلتے مدینے والمو کر کے عرض کی تھی، یا رسول اللہ یا حبیب اللہ اسی اپنی جانا لے کے آ گئے ہیں، اپنے جسم لے کے آ گئے، سونے ایک جانے اگر ہزارہ جانا بھی ہو اسی تیرے مبارک دین تو قربان کر دئیے۔ جس مبارک دین دی خاطر ہے جیسے میں بالکل مختصر تعارف کروایا کہ جس دین دی خاطر انہیں ساڑھے اسلاف دے بزرگاں نے صحابہ نے تابعین نے تابعین نے قربانیاں دیتی ہیں، او مبارک دین ہے تیرے میرے کول، او مبارک دین رب کائنات نے تینوں میں عطا فرمایا، شکریہ ادا کر اس رب سونے دا، سانو اتے ویڑیاں دے وچ دین مل گیا، پکھیاں دے اگے دین مل گیا، پھر بھی اسی دین اسلام دی قدر بھول گئے۔ نہ بیلیا نہ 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 میں پہلے دسے علامہ صاحب دی تقریر دا بھی یہی نچوڑے، اے ویکھ لو کیتی گرمی ہے، آونے بھوک نکل گئی نا تے بڑے دا بھائی تو پہلے اپنے جنازے ہو جا سن، اپنی اولاد نے اپنے رشتہ داراں نے آپن رکھنا نہیں، آپ کھا ایک منٹ بند ہوئے تو لاگ پتہ جا سی، ذرا غور کر خاں
جڑی 4 فٹ ڈونگی قبر زمین تے تھلے 2.5 فٹ چوڑی 6 فٹ لمبی کوئی بوا باری نہیں ہونی جے اس قبر دے اندر تو میں چلے گئے تے سوچ اوتھے کنی گرمی ہو سی ہاں اس قبر نو منور تے روشن کرن دا ایک کوئی طریقہ ہے اللہ دے محبوب دے مبارک دین دے نال وفاداری کر گناہگار او بندہ ہوئے او ہور گل ہے لیکن دین اسلام دا غدار نہ ہوئے گناہگار بندہ مر جاوے نا اللہ کرے مرے نہ کوئی سارے توبہ کر کے مرن پر بندہ جے اللہ نہ کرے گناہگار مر بھی جاوے نا علماء بیٹھے نے تائید فرماس نے اس گل دی اگر بندہ گناہگار مر بھی جاوے نا گناہ قبر دے وچ بھی معاف ہو جاندے نے گناہ بندے دے قبر دے وچ بھی معاف ہو جاندے نے پچھلے دعا مانگ دے ملنا یا اللہ یہ تے گناہگار ہے پر اسی دعا پہ منگنے واسطے پہ دینے وسیلے پہ دینے گناہ قبر دے وچ بھی معاف ہو جاندے نے جے بندہ دلوں غدار ہو کے مرے نا دلوں غدار ہو کے مرے تے پھر قبر تے حشر دے وچ جڑی سزا ملنی ہے او تے ملنی ہے جدو دنیا تو بندہ جاندا ہے نا تے بندے آندے نے چلو چنگا ہویا جان چھٹی غدار مریا مگروں لتھا بندے نو دلوں مخلص ہونا چاہیے تو اپنے نبی دے مبارک دین دے نال وفاداری کرو بیلیو قبر دے اندر کسے نہیں آنا جے کسے نہیں آنا جے بچپن تو سن دے آ رہے ہیں میں نے کما بندہ پھر تو انہوں یاد دہانی پہ کرانا کسے نہیں آنا جے سونے نبی نے آنا ہے اس سونے نبی دی مبارک دین دی وفاداری کرو اس نبی علیہ السلام دے مبارک دین دے نال اسی وفاداری نہ کرانگے تو سرکار دے دین تے کوئی مسئلہ نہیں بن لگا سرکار دے دین تے داغ نہیں لگن لگا سرکار دا ذکر سرکار دا مبارک دین جڑا اللہ نے عطا فرمایا اصلا تو بلند ہے لیکن اسی اس مبارک دین دی حفاظت کرانگے یہ تیری میری بخشش دا ذریعہ بن جانا ہے آج کسے دے مگر نہ لگ تو خود اہل علم ہے اللہ نے تینوں عقل دیتی ہے شعور دیتا ہے اپنے پتر تی دا شادی کرنا ہوئے تے بڑی عقل تینوں استعمال کرنی آ جاندی ہے کسے دے نال کوئی اور سودا کرنا ہوئے لین دین کرنا ہوئے او تو تیری بڑی عقل جڑی استعمال ہوندی تے بڑی عقل تیری آ جاندی ہے تے سرکار دے مبارک دین دی خاطر توجہ نہیں کر سکنے پھر آکھ دے ہوئے مولویاں دے رولے نے اے مولویاں دے چل ایک واری قبر تے تینوں پتہ لگ جا سی مولویاں دے رولے نے قبر دے وچ سونے نبی نے آمنا ہے اج اس سونے نبی دے نال وفا کرو اللہ تعالیٰ حاضری قبول فرمائے بس میں تہاڈی محبت چ چند منٹ حاضری پیش کر دیتی ہے اللہ تعالیٰ تانوں بھی سلامت رکھے تے سانو سارے نو سونے محبوب علیہ السلام دے مبارک دین دے نال وفاداری کرن دی توفیق عطا فرمائے اس حق وچ تے اسی نہیں ہے ویسے تجارت کرنی چاہیے ہجرت کرنی چاہیے کاروبار دے اندر عثمان صاحب جا رہے ہو باہر اللہ تعالیٰ تمہیں خیر سلامتی لے جاوے اوتھے جا دے آدھے ماں پیوں بھول نہ جاوے جنہاں نے انی محنت کر کے تینوں گھر دے پہننا انی محنت کر کے تینوں انہوں نے وڈیاں کیتا ہے نا بھول نہ جاوے جناب آدم علیہ السلام دی وصیت اپنی اولاد نے ایک علامہ صاحب نے بیان کی تھی ایک چھوٹی جی میں آپ کو وصیت فرما دینا خاص کر کے تو یاد رکھی سفر کرنا ہے اوتھے غیراں دے ملک چ جا کے رہنا ہے آدم علیہ السلام دا جدو آخری وقت آیا نا تیرے میرے ابے دا تے آپ نے جناب شیش علیہ السلام نو بلایا شیش علیہ السلام کو لائے فرمایا بیٹا میرا آخری وقت ہے میں دنیا تو جانا والا میری وصیت یاد رکھی بابا جان حکم فرماؤ فرمایا جدو دنیا تے تیرے تے اوکھا ٹائم آ جائے حالانکہ جناب شیش علیہ السلام بھی نبی نے کوئی مصیبت آ جائے تے پھر رب دی بارگاہ جو دعا کرنی ہے تم تے دعا کیویں کرنی ہے اللہ دی بارگاہ سے دعا کریں یا اللہ تینوں تیرے آخری نبی محمد مصطفیٰ دا واسطہ ہی میری یہ دعا قبول فرما یہ تو مولویاں نے ایڈیاں داڑیاں رکھیاں نے ایڈیاں زبانہ لمیاں نے وہ چلنوں کھلوندیاں ہی نہیں یہ جیڑی وسیلے دی دعا تے واسطہ میں بڑی پوری ذمہ داری نہ عرض کی تھی یہ جناب آدم علیہ السلام نے اپنے پتر شیش علیہ السلام نے فرمایا جے ساڑا بابا آدھے پتر نو سے خاندہ پہ تے نا مطلب ہے کہ آدم علیہ السلام نے اپنی پوری اولاد نو دعا منگن دا طریقہ دسیا ہے تے اوتھے کوئی مسئلہ اللہ کرے نہ بنے جے بن بھی جاوے تے پھر اپنے نبی دا واسطہ دے دے منگی رب کو اپنے ماں پہ انہاں رابطہ رکھی اللہ تعالیٰ تو انہوں میں نو سلامت رکھے اللہ تعالیٰ سونے نبی دے سونے دین وفاداری عطا فرمائے آمین بجاہ نبی